اے جی جی، بہہ جو کرے ہن، ہن نہ اٹھیا کرو۔ آ جلے بزرگ بہوں عمر نے ہو جانے نا، تقریباً 80 سال نے، 90 سال نے، 70 سال نے، 75 سال نے، فیر اوہ کسے نہ کسے ککر تھلے بیٹھے ہونے نے یا گراں نے چوپال وچ بیٹھے ہونے نے، تے لنگھنے ٹپنے مڑے نوں، "او نکیا، او نکیا، اراں آویں نا، اراں۔" کول آکھسی، "کے گل ہے بابا جی؟" اوہ وی اچی کر کے ایس طرح گل کرنے، "کے گل ہے بابا جی؟ او کس نا جاکت ہیں؟" "میں جی اللہ دتے نا۔" "اللہ، او جیہڑا فلانا آ؟ اچھا، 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 اچھا۔ اللہ ٹھیک ہے، جا۔ ٹھیک ہے چاچا جی، ہاں ٹھیک ہے، ٹھیک ہے، اوکے۔" اوہ فیر نا ہر لنگھنے ٹپنے نکے نوں بلا کے نا انہاں کول پچھنے رہنے۔ میں ایہہ تاں گل کیتی ہے بھئی عام طور تے اسی 70، 80 یا 90 سال نے جیہڑے بزرگ ہونے نا، انہاں نوں فیر اسی اس طرح آکھنا شروع کر دینے آں، "اے جی جی، بہہ جو کرے ہن، ہن نہ اٹھیا کرو، آ او کرے لت بانہہ بھجسی ہے، بہہ جو ہن۔" ایس طرح نہ کر کے تے انہاں نی جیہڑا نا میں مار چھوڑنے اسی انہاں بزرگاں نی۔ فیر اوہ اپنے آپ بہنے بہنے بہہ ہی جانے، بلکہ اوہ لمے ہی پے جانے۔ تے میرا آکھنا ایہہ ہے کہ جیہڑے بزرگ اگر کوئی اٹھ کے اوہ کم کرنا چاہنے نا، تے برائے مہربانی انہاں نوں کرن دیو، اپنی مرضی انہاں نوں کرن دیو، اپنی زندگی انہاں نوں جین دیو، تاکہ اوہ ٹرنیاں پھرنیاں جیہڑا اللہ کول جان، بجائے اس نے کہ اک آکھو، "اے جی جی، ہن بہہ جو نا، کرے لت بانہہ بھج جاسی ہے۔" نہ، اس طرح نہیں کرنا یار۔